کھلے زہرا دیوال دھیاں آدیا نما جلدی کار خضر نو بلا بی بی آدھی کی میں بلاواں میرا پھراواں تو پردہ جنا گلیاں چ ماتم کرنا آدھی اماں والباب علی نو بلا ازادارہ شالا کہیں دیا دھیاں نہ رول جاویں وال کھول کے آدھی بابا دھیاں رول گئیاں نی جیندے مذہب اچ ماتم جائزے سین دا وینا ایک گھوڑا سوار جڑا پانی تو گھوڑا بھجائی آنے جیندے مذہب اچ ماتم جائزے قریب آئے بی بی انو سوار کرایا گھوڑا سوار روندے پرلی مانتے لہائے بی بیاں پہیا دین ہائے غریبی گھوڑا سوار آدھے غربت وین کیوں کریں دیا رو کیا دیاں کوئی مرد احسان کرے عرب چوندے ہاتھ چومی دے تاں پہیا رو دیا جی میں علی دیا دھیاں تے احسان کی تیاج ساڑے بھرا ہووینا شکریہ دے طور تے تیرے ہاتھ چوم لوینا حتیٰ دا نام آیا جھٹکے دے نال نقاب ہٹایا ڈھا مار کیا دے میرے ہاتھوں میں تو جنگلات نہ رلیا عباس رو رو کے آدھے تیرا بھیرا غازیا ماتمی جوانوں بھینا دیوال کھل گئے جنگلچ گالچ بائی پا کے آدھیان رول بھینا گیا آئیو باج تیرے ساڑا ویرون شے رے عباس رو کے آدھن رول مرنا ہے اللہ علمت اللہ الہ دہ مجمعی وسیعہ